ایہہ عشق شطرنج دی بازی نئیں، جیہنوں گوٹیاں مار کے جتنا اے۔ نہ عشق طویف دا کوٹھا اے، جتھے دولت وار کے جتنا اے۔ اس پاک شفاف محبت نوں سکھ چین سنوار کے جتنا اے۔ ایہہ عشق تاں ایسی بازی اے، جیہنوں زندگیاں ہار کے جتنا اے۔ حرام وی پیتی جاندے او، نمازاں وی نیتی جاندے او، حج وی کیتی جاندے او، تے لہو وی پیتی جاندے او۔ دسو بلھے نوں سارے، ایہہ کی کیتی جاندے او؟ اس نوں کدے نہ ماہی ملیا، جیہڑا دو گھراں دا سانجھا۔ ہکو پاسا رکھ نی ہیرے، کھیڑے رکھ یا رانجھا۔ اچے محل دے وچ بہہ کے گھر آکھن کھنڈراں نوں، مل مل صابن زہر سوارن لگے جالے اندراں نوں۔ ہر ویلے تانگھ دلبر دی، رو رو کاک اڈاراں، فلاں پاواں قاصد بھیجاں، تھی گیا حال بیماراں۔ یار باجھوں ہن جیون کوڑ اے، اندر درد ہزاراں۔ غلام فریدا میں روواں ایویں، جیویں وچھڑی کونج قطاراں۔ نہ مسجد وچ، نہ مندراں وچ، نہ فرقیاں بھریاں سمندراں وچ، نہ بستی وچ، نہ کھنڈراں وچ، رب رچائی کھیڈ من اندراں وچ۔ ڈب گئے پیار پریتاں پچھے، سدھراں مویاں ریتاں پچھے، مہندی دے نال ہتھ زخمائے، بھین لکے نیں گیتاں پچھے۔ نال نمازاں بخشے نئیں جے، گل مکدی اے نیتاں پچھے۔ اک فطرت نہ بدلی دنیا دی، لوکی دنیا بدلدے پھردے نیں۔ رب کھیڈ رچائی عقلاں دی، لوکی شکلاں بدلدے پھردے نیں۔ جنت وڑساں نہ دوزخ وڑساں، بس یار دے کول فرید کھڑساں۔ جے یار فرید ہتھ پھڑ گھدا، نہ ایتھے اڑساں نہ اوتھے اڑساں۔ آقاواں تینوں چوریاں پاواں، کدی ساڈے وی بہہ بنیرے۔ دے پیغام کوئی سجناں والا، وے میں شگن مناواں تیرے۔ آ کے بیٹھ بنیرے ساڈے، شاید آ جان سجن میرے۔ اڈیاں چک چک یار فریدا، راہ تکاں میں شام سویرے۔